اللہ دی ذات تے یقین ہے جڑے آ کے قرآن مجید دی تعلیم حاصل کرے سن انشاءاللہ بس وہ بڑے ہو کے دین دے باغی نہ بن سن انشاءاللہ۔ اے اما تربیت پئی کریں دی اپنے پتر دی، ہن پتر بڑا تھی گیا ہے، بھجن دھرکن دے قابل ہو گیا۔ ادے والد ملک شام وچ راندا ابراہیم علیہ السلام، انہاں خواب آیا ہے، خواب وچ ویکھدے نے کہ میں اپنے پتر نو کی پیا کریندا جی حاجی صاحب سینت نہ ہو گئے جاگنے پہ ابراہیم علیہ السلام کو خواب ویکھیا تے وقت لگے آئے اتھے اما ہاجرہ دے کول او جتھے راندی آئی مکہ شریف اتھے آ گئے بس آ کے اپنے پتریاں فیصلہ دے دن ہوں ذرا تسی خیال کرائے اپنے پتر نو بلا کے کیا دن یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی پیا دن وہ میرے پترا انی ارا فی المنام انی اذبحک، میں خواب وچ ویکھیا وے، خواب وچ ویکھیا میں تن ذبح پیا کریندا واں پتر اسماعیل تے تربیت کیتی ہے اما ہاجرہ نے، خاتون تربیت پئی کریں دی عورت دی گود پہلا مدرسہ اولاد واسطے اس اولاد جو پیا پڑھ کے آندا اس سکول وچ پیا تعلیم حاصل کریندا اتھوں تربیت کا جو نکلیا وے والد آیا عرصے تو بعد آ کے آتا انی اذبحک تے پتر اے بھی جاندا ہے ہی گل کرن والا میرا باپ اللہ دا نبی ہے تے اللہ دے نبی دا خواب وہی ہوندا۔ کس دا خواب؟ اللہ دے نبی دا خواب وہی ہوندا۔ ہن تا میں ایک کتاب دیکھی جڑے نہ میں نہ گھندا عادت نہیں میری کسی تے طنز کرن دی، وہ کتاب پڑھیے تا خواباں ہی خواباں بابے اور خواب آئے بابو ہی چلے گئے بابے جمال شاہ تے کہ ایا نے کہا کہ دل دی تکلیف ہے نے راتی اتھے ستے تے بڑے آپریشن تھیا پہ آیا عجیب غریب یقین کرو چیستان ہے ایک ماحول نہ مذاق ہے مذاق اور لوگ اس نو ایک اپنا نصاب بنایا لوگ شودے پڑھدے ودے ہوں دن جا بجا بن کے اس نو پیغمبر دا خواب کہ ہوندا جی وہی ہوندا ہے پتر تربیت حاصل کی تھی اما ہاجرہ دی گود وچ تے اس نو پتہ لگ گیا میرے والد نبی نے تے نبی دا خواب وہی ہوندا سمجھ گیا ہے جے حکم اس دا تول دوئی گل تا ہے ہی کوئی نہیں نا ابا پیادا فا میرا پترا 10 منٹ نال کے کرے سے تعامن کرے سے کہ نہ کرے سے میں تے خواب ویکھے آئی ہن پتر انج بھی نہیں آدا ابا جی اج آندے پیو 9 سالاں تو بعد اج آندے پیو نہ کوئی شے آندی نے نہ کوئی چیز آندی نے کھاون دی تے اج کل دی گولی چا کھاں ایک جاڑے پاپڑ بھی نہ نے گھل کے دتے ہن وڈی خوراک جاگتے نہیں کیڑی شے ہوائی جاؤ تے انہاں نے معدے خراب کی ابا جی کدے چاکلیٹ بھی نہ نے گھن کے دتی تے آئے تے کہ آدھو میں تن سبا کرنا ہے کمال ہے اج کل دا ہو ویا تا کیا ونجا ابا کہ ہوری نال ونج کے گل کر میں تے اس کم میں کن تیار کوئی نہیں ہاں جو مرضی پیا تھی وے تو نے خواب جدے مرضی لگے ونجن لیکن مسلمانوں اے میری اماں ہاجرہ دا تربیت یافتہ ہے اس دے کول اس سکول وچ پڑھ کے آیا اس مدرسے تعلیم حاصل کیتی ہے
والدہ دا میں تن ذبح کرن واسطے آیا تے پتر نو پوچھدا پیا کہ کرے سے منڈیا بچیا اگو حضرت اسماعیل تربیت یافتہ بچہ کے آدا یا فعل ما تمر ابا جی کر گزرو جس شے دا حکم ملیا نے باقی رہ گئی مہنگی گل میں بچہ ماں پر تربیت تا میری ماں دیے نا ہاجرہ میری تربیت کیتی ہے میرا مسئلہ رہ گیا ستجدنی انشاءاللہ من الصابرین میرے رب نے چاہا تا چھری چلسی تا تو سمن صبر آلا پیسو میں حرکت نہ کرے سان تو اپنا کم کرو میرا میں اپنے رب دے بھروسہ کر کے پیادا ماں میں تسی صبر کرنا لا پیسو فلما میں عرض کرنا چاہتا ہن ویکھو پتر قربانی دے من واسطے ذبح من واسطے تیار ہو گیا والد شام وچ راندائی اے کتھوں پڑھ کے آیا کیڑے سکول وچ پڑھیا کیڑے ادارے وچ گیا اے ماں دی گود وچ پڑھیا ہے اس ماں نے تربیت کیتی ہے علامہ اقبال پڑھدا اے پڑھدا پیائی تے مینا وچ پہنچ گیا اس جگہ تے پہنچیا جتھے حضرت اسماعیل نو والد ذبح کرن واسطے کھن گیا ہائی من کے اتھے لٹا بھی دتا ہائی اقبال اتھے پہنچیا اقبال اتھے پہنچ کے آتا یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی یہ فیضان نظر تھا یا سکولہ تے لکھا نہیں پہ ہونا پڑھ دے رہاں استاد کا لکھ کے آئے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی میں ہوں اقبال دے کول اقبال نو میں دساں جان دے تے وہ اقبال ہاں اتھے دھوکے تے رہنا ہے ای فیضان نظر بھی ہے وے ای فیضان نظر بھی ہے وے مکتب دی کرامت بھی ہے وے فیضان نظر ابراہیم خلیل اللہ دا مکتب میری ماں ہاجرہ دی گود اس گود جو نکلیا ملی ذبح من واسطے تیار ہو گیا عرض کرنا چاہتا ساڈا مزاج بنا کھلوتا جی بچہ قاری بن سکدا بچہ حافظ بن سکدا بچہ عالم بن سکدا بچہ محدث بن سکدا بچہ فقیہ بن سکدا بچہ مفتی بن سکدا بچہ لیکچرار تے پروفیسر بن سکدا ہاں جی اس پاسے ساڈی توجہ نہیں کیوں نہیں ہے کیا بچی عالمہ نہیں بن سکتی بچی حافظہ نہیں بن سکتی کیا بچی فقیہ نہیں بن سکتی بچی کیا محدثہ نہیں بن سکتی دیکھو مسلمانوں ایک بادشاہ ہے اس دا بہت بڑا باغ ہے تے اناراں دا باغ ہے اناراں دا اس بادشاہ دے کول مہمان آ گئے کہ دوسرے ملک چو تے اس اپنے جرا تا باغ دے مالی نو آکھیا پنج انار توڑ کے گھننا او گھن کے آیا تے انار کھٹے نکلے اس آکھیا پنج یار کوئی ہور تروڑ کے گھننا او وت گیا تروڑن واسطے تے بات انار ترشے نکل گئے بات اس آکھیا پنجو تری باری تروڑ کے گھننا وہ وت گھن کے آیا انار انیان پہلے دی طرح نکلے وہ بادشاہ کھن لگا تو چنگا مالی ہے تین یار پتہ کوئی نہیں کیڑے بوٹے نال انار مٹھے تے کیڑے بوٹے نال انار کھٹے ہوندے اس آکھیا بادشاہ سلامت 40 سال ہو گئے تیرے باغ دی مالی کریندیاں اج تک میں تیرے باغ دے پھل وچوں ایک دن بھی ایک میں پھل کٹ کے چکھیا تک بھی نہیں
میں چکھیاں تا میں پتا ہویا کیڑے باغ کیڑے بوٹے دا پھل مٹھا تے کیڑے دا کھٹا. اج کل دے مالی بھی انہاں نہیں کریں ماشاءاللہ مالکیاں پتہ نہیں انہاں ٹوکرے پچھلے گھر پہ. اللہ اکبر اللہ. بدیانتی ساڈے آ چکی بدیانتی حقیقت. وہ بادشاہ گھر گیا ذرا سنائے تسی بھی. بادشاہ گھر گیا گھر ون کے اپنی بیوی نو آدا ساڈی بچی جوان ہے تے میں بچی واسطے رشتہ ویکھ آیا. اس آکھیا ٹھیک ہے پر دس تا صحیح کہیں کو دیونی ہے. اس آکھا ساڈے باغ دا جڑا مالی ہے. آکھن لگی او بھلا تھی وی اسی کتھے تے او کتھے. اج کل دی بولی چ آکھاں چا ساڈا تے انہاں دا سٹیٹس نہیں ملدا. یہ تھاڑا سٹیٹس ہے نا جی. چودھری ہتھے اجن. اگلا میں ایک ویڈیو ویکھی وہ کہیں وڈیرے بندے دا کو فوتگی تھی گئی نا تے سارے ملک اتھے بیٹھے چودھری خان وڈیرے سردار نواب تے مسیتی نے طالب تھلے. کیوں انہاں دا انہاں نال سٹیٹس نہیں ملدا. کرے لے تسی بھی جانو مولی سنے گھر آیا کہ من کدیں کہیں کمے واسطے بھی یا ویسے کہ ملک اتو آ وجن تسی مولی جی ذرا تسی پڑھنے لگ وجن ملک اور آ رہے انجان کرے لو کہ نہیں. تھوڑا تے ساڈا سٹیٹس ہے تسی اونچا سٹیٹس ہے نا. اسی تو مسکین مولوی ہوئے کوڑا تے جنے والے انہاں دا کیڑا سٹیٹس ہے. اللہ اکبر. انہاں آکھیا ساڈا سٹیٹس نہیں پیا ملدا. او باغ دا مالی تے اساں بادشاہ ہوئے ملک ہوئے علاقے دے ساڈی پئی پئی علاقے دے اندر تے باغ دے مالی نو دھی دیون لگا. او ساکھیا ملکانیے گل سن مینڈی میں اس جیا امانت والا بندہ کوئی نہیں ویکھیا. میں اس دی امانت تے دیانت نو ویکھ کے بچی دیون لگا. او رشتہ ہو گیا مسلمانوں. اس بچی نو اللہ اولاد دتی. اس وچوں جڑا بچہ پیدا ہویا اس دا نام رکھیا گیا عبداللہ. تے بعد او عبداللہ اتنا بڑا عالم بنیا امام بخاری اس دا شاگرد ہے. حضرت عبداللہ ابن مبارک کو گل سمجھ آئی کہ کون آئی. ایک حدیث پاک کے چاندہ چھیکڑی گل میں کریندا میں آپ تھکا پیا. حدیث پاک کے چاندہ ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی بہت بڑا صحابی ہے بہت بڑا محدث صحابی ہے. بڑیاں احادیث نہ کولو مرویاں نے سبحان اللہ تے خالی روایت نقل نہیں کریں دے. اللہ اکبر. ایک دڑ ویندے پہ سواری تے سواری تو لتھے لت کو پرے لگ گئے جی میں بندہ قضائے حاجت واسطے بیٹھتا بغیر اس تو بیٹھے بات اٹھڑ کے لگے آئے کہ پوچھا ای کے نے کہ میں ایک دل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ویندا پہ ہوں اللہ دے نبی اتھے قضائے حاجت واسطے میں اپنے نبی دی سنت سمجھ کے بیٹھ. وہ صحابی ہے تے محدث ہے صحابہ وچ بہت بڑا محدث ہے. ایک حدیث ہے بخاری چ بھی آندی باقی حدیث دیا کتاباں میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرن والے نو اے رومن دی وجہ تو کر کے عذاب ہوندا. پچھلے جڑے وین نہیں کریں دے پیا. حضرت عبداللہ ابن عمر پکا یہ بنا کیتا کہندے گھر فوتگی تھی وجہ نہ کو رودا تو چپ کر ہوئے اساں عذاب تھی لگے. اے گل ٹردی اما عائشہ صدیقہ آخو رضی اللہ تعالی عنہا کول پہنچی. اما جی حضرت عبداللہ ابن عمر ہنج آخ دین فرماؤ ہو اللہ راضی تھی وہ سو عبداللہ ابن عمر اللہ دے نبی دی گل سمجھے آئی نہیں. دیکھو ایک عورت کتنی بڑی فقیہ ہے کتنی بڑی فقیہ ہے. فرمایا اس کا مطلب یہ نہیں ہے
کہ کوئی پیچھے اگر برا صاحب چو کسی دی اکھاں چوں آنسو آ گئے تے مرن والے نو عذاب پہ ہوندا نہیں. اللہ دے نبی ایک یہودی عورت مر گئی، یہودی عورت ہے وہ مر گئی، اس دے پیچھے برا سار روندے پئے. اللہ دے پیغمبر نے فرمایا تسی روندے پئے ہو تو اس نو تا عذاب ہوندا پیا، عذاب اس تو پہ ہوندا کہ کافرہ آئی مسلمان نہیں آئی. اللہ دے نبی دا فرمامن تا انج آئی. عبداللہ ابن عمر اللہ دے نبی دی گل سمجھے نہیں، اصل مطلب اے ہائی. عرض میں کرنا چاہتا مرد محدث عورتہ اس تو بڑی فقیہ ہے جس قرآن دی ایت قرآن دی اللہ دے نبی دے فرمان نو سمجھیا. تے بات ایک گل ہور بھی کر سکتا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کلیب بدر دی روایت اس نو تک کے آدے ہاں اللہ دے نبی فرمایا او بدر دے کنویں وچ مشرکین دیاں لاشاں سٹیاں ہوئیاں. اللہ دے نبی فرمایا اوئے حل وجدتم ما وعدکم ربکم حقا، ساڈے نال وعدہ جڑے رب کیتا ہی وہ تو سچ ہو گیا، تساں سچ پایا کہ نہیں؟ صحابی آکھن لگے تمر کیف تکلم اجسادا لا ارواح لها، یہ بولی پتہ نہیں سمجھ آندی کہ نہیں؟ اللہ دے نبی انہاں نال گلاں پے کرے تو جنہاں وچ روح ہی کوئی نہیں. اسی تو سیب کھویں نے، ساڈی تو ترقی ہوئی ہے، انہاں وچ روح کوئی نہیں. گلاں آپ نے فرمایا چھوڑ نالوں زیادہ میں گل سن دے. عبداللہ ابن عمر رضی اللہ تعالی یہ گل پکا گدی فرمایا وہ سن دے پین. اما عائشہ تک گل پہنچی. اما جی نے فرمایا اللہ دے نبی کنجے آکھ سکدن اے گل؟ اللہ جے پیادا انک لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین. اللہ پیادا مردے نہیں سن دے وہ کنجے آکھ سکدن؟ اما جی نے اس دے مقابلے قرآن دی ایت پیش کر دیتی اور اس دے بارے فرمایا اللہ دے نبی اس وقت دے بارے بات مراد اس تو سننا نہیں ہائی، مراد اس تو علم ہائی جاننا. جتھے وہ پہنچ گئے نا انہاں نے پتہ لگ گیا جیڑی گل اللہ دے نبی فرمیندے ہوندے وہ گل سمجھ آئی نے. عرض میں یہ کرنا چاہتا ہوں میں بڑی خوشی ہوئی کہ تہاڈی اس ڈھوکاں تے ایک بچی نے ناظر قرآن پڑھیا. بس اس سے تو میرے ذہن وچ آیا تھوڑا جہا اپنے بھائیاں دوستاں نوں یہ آگاہ کر دیتا ونجے، دس دیتا ونجے کہ بچیاں دی تعلیم تے محنت کریں دے ہو نا تو بچیاں دی تعلیم تے بھی محنت کرو. یہ بہت بڑا سرمایہ اور بہت بڑا چھوٹے واسطے اجر دا ذریعہ. اللہ تبارک و تعالی اس مدرسے میں جتنے بچے بچیاں پڑھ دیں اللہ سارے نو حافظ اور حافظہ بنائے، پھر اللہ سارے نو عالم اور عالمہ بنائے. دیکھو چھوٹے علاقے وچ الحمدللہ کچھ وقت آئی پتہ ہی کوئی نہیں ہوندا بچیاں دی تعلیم دا. اللہ مولانا خلیل الرحمان رحم نبر اللہ مرقدہم اللہ انہاں دی قبر نو منور فرمائے. آمین اچھی آکھو یا ٹھڈو آمین آکھو. ساڈے علاقے نہیں پورے علاقے دے محسن شخصیت ہے، پورے علاقے دی محسن شخصیت ہے. ہاں الحمدللہ وہ ایک کم شروع کیتا. آج یقین کرو صبح شہر وچ داخل ہوو ہر پاسے او ٹوپی والا برقع ہوندا. اے اللہ تعالیٰ اس بندے نو جزائے خیر عطا فرمائے کہ انہوں نے آ کے رواج دتا. اج الحمدللہ ساڈے علاقے وچ بچیاں بھی اللہ دے حکم نال بخاری شریف پڑھ رہی ہیں. اس واسطے اس تعلیم تے بھی خصوصی توجہ دیو. اللہ من تے توہن عمل دی توفیق عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. ایک گل رہ گئی استاد میں نے یاد کرا دیتی ہے. بحمد اللہ تعالی تیسری سالانہ ختم نبوت کانفرنس ترہدے دے ختم نبوت چوک جس کا نام ہے اتھے منعقد ہو رہی ہے. ملک دے جید علماء کرام تشریف لے آ رہے ہیں اور اس وچ کوئی اساں شوٹنگ نہیں کرنی. دلائل دی دنیا وچ منکرین ختم نبوت دا رد کرنا دلائل دی دنیا اور عوام الناس تک وہ دلائل پہنچاون واسطے
اس کانفرنس کا انعقاد کیتا ویندا پہلے 2 بڑیاں شان و شوکت نال ہو چکیاں انشاءاللہ 3 دسمبر بروز اتوار یاد رس نے ڈالٹا کھا کھا کے ہن تے ہاف سے ہی ختم ہو گئے 3 دسمبر بروز اتوار 12ویں مہینے نا پہلا اتوار ایک نکی جی گل وچ آکھاں چا ناراض نہ تھی سو دان دانا جلسہ ہوے تے گھروں باہروں چھٹی کر کے دیو سارے میں اے جے بندے ویکھدا جڑے ٹرن دے قابل نہیں ہوندے ان بھی ویندے پے مصیبتی کدے نہیں آئے زندگی وچ کہ اتو فرض عین سمجھے دے تے قضا کرنا جرم سمجھے کیوں جی جھاڑ کڈ گی دیو ہم ذرا چپ کر گئے کڈھین دیو نا اور اس جلسے کن ایک دھیاڑ کڈھین دیو تے میرے آقا ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت واسطے بحیثیت مسلمان ہومن دے ایک دن کڈھنا اوکھا کیوں جی اوکھا نہیں اوکھا اللہ دے گھر وچ بیٹھے ہو تے اپنے دل و اپنے اللہ نال عہد کر کے نو انشاءاللہ اسی بھی اس کانفرنس وچ ضرور شریک ہو ختم نبوت دے دیوانیاں وچ تہاڈا نام لکھا ہوئے سی قیامت والے دن اے نا اللہ دے دربار وچ پیش ہو سی ان بھی ختم نبوت واسطے قربانی دیون واسطے آیا ہے تو میرے بھائیو بہت بڑے اجر دی گل ہے انشاءاللہ مولانا ابو بکر صاحب دی قیادت وچ ٹمن دے شہر اڈے وچوں 9 بجے نکلنا تسی 11 بجے آسو کوشش کرائے کوشش کہ تاکہ 8:30 بجے ساتھی اتھے پہنچ ونجو تشریف لے آسو انشاءاللہ وہ بندہ آکے جس آمنا اور میں یقین انشاءاللہ تسی سارے آسو انشاءاللہ اللہ توفیق عطا فرمائے جی الحمدللہ جی سزوکی گن کے ٹمن آوے سو اتو سارے ساتھی اجتماعی شکل انشاءاللہ اس کانفرنس وچ حاضری دے ساں اللہ تعالیٰ اساں ساریاں دی محنت تے سائی نو قبول و منظور فرمائے اللہ تعالیٰ اس مسجد سمیت ساریاں مساجد نو آباد فرمائے اللہ قرآن دی تعلیم نال مساجد دی آبادی فرمائے مدارس مساجد علماء حق دی اللہ حفاظت فرمائے اللہ ہر مومن مسلمان دے گھر دی حفاظت فرمائے اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما اللہ انہاں دی مدد فرما انہاں ساڈیاں ماما بہناں بیٹیاں دی عزت دی حفاظت فرما مولا غیب دی مدد فرما غیب والی مدد انہاں دی فرما یا اللہ مسلماناں آپس وچ اتحاد و اتفاق نصیب فرما یا اللہ OIC نو مضبوط فرما یا ارحم الراحمین یا ذل جلال والاکرام یا حی یا قیوم اساں ساریاں دے حال تے رحم فرما دے ساڈے معال تے رحم فرما دے اسلام والی زندگی عطا فرما ایمان تے موت نصیب فرما ساڈے بھائی ہاشم صاحب نو اج تھوڑی جی چوٹ لگ گئی انہاں واسطے دعا کرو اللہ انہاں شفاء کاملہ عاجلہ مستمرہ عطا فرمائے ساڈے بھائی فوجی اسلم صاحب ہوندے ہیں بڑے مخلص ساتھی ہے وہ دنیا تو رخصت ہو گئے دعا فرماؤ اللہ اس مرحوم دی بخشش فرمائے اللہ اس دی مغفرت فرمائے اللہ مغفرت ہو چکی اس دے اللہ پاک درجات بلند فرمائے اے نیکی دا جڑا کم کر گیا قیامت دی صبح تک انہاں واسطے اے ثواب دا ذریعہ انشاءاللہ جلدہ ہی جلدہ راسی اللہ تعالیٰ انہاں دی بخشش فرما جتنے اہل ایمان دنیا تو رخصت ہو گئے اللہ ساریاں دی بخشش فرما بھائی میرے ایک ساتھی نے میرے قرآن مجید دے حفظ دے دوری ساڑھے انتہائی قابل احترام بھائی بھی ہیں حافظ شیر خان صاحب ٹھوک ڈفرال والے وہ راول پنڈی ہسپتال داخل نے انہوں نے سر دا آپریشن ہویا تمام بھائی خلوص نیت نال دعا کرو اللہ اس ساڑھے بھائی نو شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرما اللہ انہوں دکھ تکلیف کو محفوظ فرما انہوں صحت کاملہ عطا فرما یا اللہ انہوں دے بچے بڑے پریشان ہیں اللہ انہوں دی پریشانی نو دور فرما انہوں دے والد نو یا اللہ صحت کاملہ عطا فرما جلد صحت عطا فرما عافیت والا معاملہ فرما خیر دا معاملہ فرما درگزر دا معاملہ فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین.